Subscribe to our اس گھر آئی ہاں، تے ذلیل ہو گئی ہاں اس ٹبر تے، تاں ایویں بندہ پیش پے گیا۔ اوئے ہوئے، ہن تاں بلا اڈی کھڑی۔ دل تاں ایہہ کہندی اس پاسے بندہ منہ کر جاوے اس ٹبر چوں، بندہ اس پاسے جاوے جیہڑے پاسے کوئی وی نہ ہووے۔ فکر آ لیندا نا، اندر میں اج کر لئی ہوئی ہے کہ میرا حالات ہے نا۔ اوئے، کی کراں؟ سچا بول۔ ویندا وی نہ آئی، اللہ جانے اس ٹبر دے پیش پئی آں۔ کنی اج دے کنے رڑک۔ چویندا ہوں بیڑی چا بوڑو بیٹھی منتی تباہ جانی۔ اوئے دوئے کریا لیندا اندے تے اج وجنی اندے تے پھیرا میں چنگا کر تے دیساں۔ جو میرا حالات ہے، مینوں کوئی کم نہ کوئی دھندا، نہ لانی نہ دینی۔ وے مینوں چاہ دا گھٹ پکا کے دتا کرے، مینوں آ تے سیکے تے بویندا ہی ہو جا میرا حالات ہے، شرم ہی نہیں سو آوندا۔ منجی تے بہانی آ سدھی ہو تے آپے ہوندا تے آ جاسی۔ جے آوݨو تو تے ایندے تے میں تاں پھیرا چنگا دینی آں۔ لسن والی۔ ہیں؟ اینوں کیا ہے؟ 12 وجے۔ تیرے 12 وجے ودن، اک گنجا کرا لے، تو کوڑا شکل آ۔ میں نا کہ میری طبیعت خراب۔ میرے پیڑ پائی۔ گل سن میری آ۔ ہاں۔ میں پیار تے نہیں کردا۔ کتھوں تیرے واسطے گانا چایا تے اتھے لے کے آیا۔ اک نکی ساری 50 لبھی ہے، او ٹائم مینوں بوا لیا۔ انہاں آکھیا، توں بن۔ ایسے بنائے ہوئے چار لتر کھا کے آ گیا۔ جیڑی پنچایت توں بنیندا وا نا، جیڑی آ میری پنچایت بنی پئی ہے وچ۔ تے او تینوں کوئی نہیں پتا۔ آ گندے گنجے، آ گندے کوڑے مڑنگے والا منہ تیرا ہی ہے جویں کارٹون ہوندا ہے۔ میری گل سن۔ ہاں۔ ہک تاں توں روڈا، ہک تیرا بھرا روڈا۔ لگیا ہوندا ہے، جویں ملو منڈا کویڑ وچ کھوتا نہ ٹریا ودا ہوندا ہے، اس طریقے کا منہ چا کے بھنا ودا ہوندا۔ وے، کوئی سوچنا ہے تے سوچ لا، میں تاں گنجیاں دے وس پا گئی ہاں، تہاڈی شالا رڑی ہووے، میری رڑی کٹی جاندے نے۔ او میرا بھرا ہے، ٹھیک ہے نا؟ تیری عزت سو سو کردا تے میں تیری سو سو عزت کردا۔ تھوڑے نے بارے نا گھٹ گل کیتی کر۔ ہاں۔ اے منہ چا کے گلاں کیتی رکھنی ہے۔ او میرا بھرا ہے، اوندے بارے گل نہ کیتی کر۔ شادو، میں تینوں بڑے چاواں نال پیار نال لیا ہے، ٹھیک ہے نا؟ وے میرا ناں گلابو وے، وے تروٹ مویا ناں سدینا ہور کسے دا۔ وے الکا میں اٹھی جاواں دارا میرے کولوں۔ یا مینوں چڑھی کھڑی گئی اج۔ میرا بلڈ گھٹیا کھڑا، اٹھ کے واندا رہے۔ اتھے نہ پے بمی، ہک تیرا بھرا ہے گندا جیا، گنجیاں دے وس پئیاں نکلوں کا۔ اچھا، کدھر جاواں؟ لگا گھر جاواں؟ کدھر جاواں؟ واپس دساں، چوکس بیٹھیاں۔ کیس میں آپے کرا لے۔ نہیں، نہیں، کیا کرنا؟ ایتھے میرے دم دم میرا کوئی شیشہ لگ بیٹھا۔ لکھ دی لعنت، دی شکل ویکھی ہے، میں تینوں لا لیا، تینوں قبول کر لیا، گندے کوڑی شکل والے آ۔ میں تیرے واسطے جوس امباں دا کڈھا کے، ملک شیک، نال ست اٹھ ہور وی آئٹماں رلا کے، او لے کے آؤنا۔ بچہ میں نا ایڈا ٹلا ہووے تے ایڈا وڈا ہووے۔ ہاں جی، میں کیتی کھلایا، اگے گیا پری بنا کے، میرے تے توں سر سنبھال کر جا پری بنایا۔ میں امب لے کے آیا سارے شاید نا یار، جوس۔ امب تو لے کے آونا، مینوں پتہ۔ ٹھیک ہے۔ اللہ جانے کیہڑیاں بلائیں دے پیش پے گئیاں۔ اک ایدوں روڈا جیا آ جاندا ہے، او بندہ پیا مینوں اکائی رکھدا ہے، او متھے لگدا۔ میں تاں ذلیل ہو گئی ہاں، نہ گنجیاں دے وس پے گئی ہاں، نہ میرے کول منجی تے رکھیندا پیا اٹھی۔ تے رولا کیا آئی؟ وے رولا کوئی نہیں وے۔ جدوں کی تیری بھرجائی آئی ہے نا، ہاں۔ اے تاں اتھے نک توڑی کیتی کھڑی۔ کیوں؟ جے کوئی پلوتے کڈھیندی، جے کوئی گالی کڈھیندی ہے، اے نہ سدھوں دتی کھڑی۔ اوئے پرا چھڈ، گھر وچ ہوئیاں ہوندیاں رہندیاں لڑائیاں۔ پرا چھڈ، اونوں کی، او ہے اوہو جے تے اونوں شروع ہویا رہنا چاہیدا۔ او اوہو جی نہ ہی ہے۔ اچھا۔ بندہ کوئی کار طریقہ ہوندا ہے، بندہ گالی نہیں کڈھیندا۔ توں ایں کم کر، ہاں۔ پانی دا گلاس لایا۔ اچھا۔ نالے گھر لڑائیاں ہوندیاں رہندیاں، لڑائیاں دا کوئی نہیں مسئلہ ہوندا۔ او اک بندہ کاوڑ والا ہووے نا تاں چنگا ہوندا۔ او لڑائیاں تاں ہوندیاں رہندیاں، میں مننی آں۔ پر انج نہیں ہوندا، ہر روز گالے، مندا، پلوتے کڈھی رکھنے پڑو۔ اوتھے گھڑیاں دا پانی سکنا تاں ہور توں رولا گھٹ، پراں اونوں چھڈ، جتھے آ نا، بس صحیح ہے۔ ہاں تے جا اٹھی پانی the glass لا۔ انہاں نال گل تاں کریے۔ او کر لیساں گل، توں رولا چھڈ پراں۔ چلو، میں جانی آں تیرے کول پانی لے آؤں۔ اور لے آ پانی، بڑی تریہہ لگی کھڑی ہے۔ اللہ جانے گنجا گیا آئی جوس لے، میں تاں کتھے گیا اے تے لا لیندا۔ کہندے میں اج گنجے نوں سیک لئی۔ رکھ چا نی میری بھین گلاس نہ چا، اتنے دیہاڑے ہو گئے۔ میں گلاس نوں کدی نہ ہتھ لاون دتا، گھر والے نوں کدی۔ اے گلاس سانجھا، اپنا ہتھاں ہی سانجھا۔ سانجھا تاں ہے، میری گل سنے نا۔ ایتھے بہندی ہے نا میرے کول، میری گل سن لے پئی۔ توں نہ ہی بہنی تے میری گل سن۔ اتنے دیہاڑے دی جو توں پرنی تے آئی ہے، مینوں دس، توں کوئی گود وچ کوئی بچہ لیا وی ہے کہ کوئی نہ؟ میں تاں ہن آئی ہاں تیرے پچھے پرنی تے۔ تینوں رب دتا نا، تے مینوں رب دیسی، ایویں گلاں نہ کر با۔ گلاں نہ ہی ایویں کرنی ہے، تے توں میرا گلاس نہ چا تا دے۔ گھر والے نوں آکھے گنجے دی کمائی ہے، میں گنجے کول۔ اے گلاس میں لا جانا۔ میں گلاس نہیں دینی، میں گھراں بڑی بری گندی جائی ہوں۔ آئندہ بس توں میرا بھانڈا نہ چاونا ہے، تے نہ توں میرے گھر آونا ہے، تے نہ میرے بال تے پچھاواں پئی گھتی۔ تینوں اتھرا دا مسئلہ ہے، تے گھر وگ جا، چنگی راہ جاسیں۔ اچھا۔ ہاں۔ اے میں گھراں گل کے ساتھ چنگا بندا ہے۔ آندا میری بھرجائی بہت چنگی ہے۔ بھرجائی کہ گندی ہے، تہاڈے اگ چنگے ہوون تے بھرجائی نہ ہی کریندی ہو۔ تے اس کالے کدو دے منہ تے کیا بنا مریساں، گنجے سر والے پتر۔ گنجے تے تیرے گھر والے دے سر وچ میں کیا بنا مریساں، میرا آدھا گنجا جو ہووے، چلو تے تہاڈے تے گنجے نہ ہی کران، چلو میرے تے گنجے کرا لیا۔ ہوندا پتر وی گنجا جمسی۔ تو خبردار پیر رکھے تے نکل جا میرے بوہے چوں۔ چل آ کے جا بوہے چوں۔ میں جا کے گھر آکھساں، او ادھر ہر شے لا جاسی۔ او ہر شے لمنا ہے، او سر پڑا کے جاسی۔ کالے منہ والی۔ توں تے سوہنے منہ والی کدی چربے آ۔ اے تے ہجے تائیں آئے وی نہیں۔ او کی ہویا؟ آ جیہڑی تیری چنگی بھرجائی بیٹھی ہے۔ اے کی ہویا؟ میں چاون گئی گلاس۔ ہاں۔ تو مینوں گھلے نے پانی لین۔ میں گلاس چاون گئی ہاں، میرے توں گلاس ہی کھوہ لے سو تے مینوں اے پئی آہندی آئی، تینوں تاں ٹھرا دا مسئلہ ہے، تاں ای تینوں اولاد نہیں ہوندی، تے میرے تے پچھاواں نہ گھت کھڑو۔ تے توں اوہدے گئی کیوں ہوئی؟ مینوں اے دس۔ اندر میں گئی ہاں، گلاس کوئی نہیں پیا ای۔ او میں آکھیا بھئی چلو ادھو گلاس چا لینی آں تے تینوں پلا چھڈینی آں۔ او بس ٹھیک ہے، رولے نوں چھڈ۔ آپاں نوں وی اللہ دیون والا تے انہاں نوں وی اللہ دیون والا۔ سمجھ لگی ہے؟ تے رولیاں نوں پراں چھڈ۔ چلو ٹھیک ہے۔ ہاں۔ آخر چن بہت سوہنا اے، آخر توں بہت سوہنا اے۔ تیرے نال، تیرے نال میں لائیاں اکھیاں، توں پھیر وے دوریاں رکھیاں۔ ہور بھرجائی کی؟ آ لیا کیا مار سٹیو ای۔ تیری ریڑھی ہووے شالا، تینوں خدا تینوں ماریا یا تیری ریڑھی ہووے۔ توں میرے اگے پیڑ آئی ڈھٹے پنڈے چ تے سارا پنڈا پیڑ ہوندا ہے۔ مینوں کبا آئی سی ماریا، مینوں پیڑ ہوندا پیا۔ کی ہویا؟ لبو۔ ہاں۔ کی ہویا ہے؟ آئے، اوئے، تیرے بھرا مینوں ماریا، چاٹ کے آیا ایتھے۔ آئے ہو۔ اچھا گل جان دیا۔ آ رب صاحب نے مسے مسے خوشی وکھائی ہے۔ او وی تانوں چنگی لگدی ہے۔ او باؤ، میں تے آیا ساں، مینوں کیا پتہ ہے بھرجائی نوں بال ہوون والا۔ تے توں انھا تے کوئی نہیں پتہ ہے۔ نہیں، میں تے اگے 2 مہینے بعد آیا، مینوں کیا پتہ۔ 2 مہینے، میں اگے 2 مہینے بعد آیا نا۔ ہن ویسے سر میں جان دے جان دا مارے ہوئے نے تاں۔ میرے لے مٹی دا پھکڑا پیا بندا ہے تے میرے بال نوں کجھ ہو گیا۔ شادو، تینوں میں ساری زندگی چار دھاراں نہیں بخشنیاں۔ تے مینوں میرے بال نوں ساہ پا گیا مٹی دا۔ میں تیرے توں پچھنی آں تے جیہڑا میرے لگان کیتی جانی ہے۔ خبردار، بوکھا رکھ چا، بوکھا نہ دے شادو، میں تینوں رکیندی پئی آں بارو بار۔ او طریقہ بنیا ہویا ہے تیرا کم دا، تینوں میں آہندی پئی آں تے بوکھا رکھ چا۔ نہ اڈا، بوکھا رکھ چا، اگے میری طبیعت خراب۔ تینوں پھکڑا پوندا پیا، تینوں بال ہویا، توں پھکڑا پوندا پیا۔ اے بوکھا نہ دے، اتنا لیبیا کریے۔ تینوں تاں ہور کم ہے کوئی نہیں، صرف بال دی سوا۔ ساری دیہاڑ توں مکھیاں مت نہیں بہہ بہہ کے۔ سارے ویہڑے گند کھلریا پیا، آ کرنا توں تاں کرنا کوئی نہیں۔ تینوں ساری دیہاڑ کم ہی ہوندا ہے۔ او شادو۔ دادو! تینوں پتہ کوئی نہیں اے بھئی، میں پراہنے لیاندے، کوئی روٹی شوٹی دا ہور کر بھئی۔ کھواونی اے روٹی۔ ایہہ تیرے پراہنے۔ منجی تے مل کے۔ ایہہ تیرے پراہنے نیں، آپے دھکے مار اٹھیندے پئے۔ اوہ صحیح کریندے پئے۔ ایں کم کر، ہاں۔ میرے بھرا بیٹھن۔ اچھا۔ تے کوئی روٹی شوٹی لایا۔ ٹھیک اے۔ ہاں۔ میں لایا۔ ہور جاگا۔ ٹھیک اے، میں لایا۔ ہور سنا، مڑ کی طبیعت شبیعت ول گزری اے، کائے اے؟ بس۔ بس ٹھیک اے۔ روٹی شوٹی کھا کے جاویا۔ بھرا بندہ تے نا منگاونی تے یار۔ اچھا۔ لایا۔ توں روٹی لایا سہی۔ چلو لا آندی آ، پر روٹی کھا۔ توں بھرجائی ساڈی نوں آکھ بھئی جھتے لا، کوئی پانی شانی لا دے۔ چلو لا آندی اے۔ اوئے آج کیسا یار؟ او چلو، چلو۔ کھلو، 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 ہلو، کھلو۔ او یار، آج او میرا بھرا آیا کنجرو اس واسطے۔ اے ویاہ تے آ۔ یار۔ ہور کی؟ او تاں اٹھی آ، گنجے جیہے آ۔ ماشاءاللہ۔ پراہنے ڈرا سٹے میرے۔ او مینوں تاں پتہ کوئی نہیں اے تیرے پراہنے آ کھڑے۔ مرنا ای تے پر اندر اے مریا رہویں اور باہر۔ اوئے اینوں تے ڈھک یار، سان تے مرو۔ او یار بندہ، تسی وی ڈرے بیٹھے نیں۔ او بندہ اے۔ تے ہور؟ اے ہے یار، اوہدی شکل تے ایسی ڈیزائن بنایا۔ او یار، اے ہے ای اوہو جیہا۔ کملا اے۔ کملا نہیں، سیانا۔ کملا آ گیا۔ تینوں کی دساں، اے اللہ لوک جیہا بندہ۔ ہاں۔ اے ہندی قائم اے، مستی دا مالک اے، جدے ٹر پیا، ٹر پیا۔ او یار، اگاں توں اینوں نہ جس طرح سی آوے، تینوں کوئی جندرا جندرا مار کے رکھیں۔ یار، جندرا نہیں مارنا۔ تے ہور کی کرنا؟ ہاں۔ او ہن وے میرے وی گل پا جاندا کسے کسے۔ تے مڑ اسی بوہا ای تیرا چھڈ دینے، او صحیح نہیں۔ او یار، بوہا نہ چھڈنا۔ او ہن چوپڑی تے سر نہیں لائی۔ اس کا گل ہی نہیں کیتی۔ پر چھڈو یار۔ دادو جیہڑی اے نا، اے او آہندی اے، میں سارا کم کرنی آں تے میں اگ بلیندی پئی آں، سارا کرنی آں تے کار کون تے گن پکا کے رکھنی آں۔ او ویہلی ویلانی جیہڑا خسرا لیا نے کھچور۔ او نہ کوئی اینوں بال دیندا نے، نہ کوئی کجھ۔ ایہو جیہا حال اے، میں پکیندی گننی آں۔ ٹری آندی اے تے میرے نال جنگ کریندی آندی اے۔ اک ہور آ جاندی اے مصیبت جیہی، گندی گندگی جیہی۔ نی میں تینوں آکھیا اے، چھوٹا رکھ چا، چنگی راہ جاسیں۔ میں گل سن میری، میرے لے بیٹھے پراہنے، میں روٹی روٹی پکا کے میں تیرے پراہنے دا کوئی نہیں ٹھیکیدار، میرا سوٹا رکھ چا، خبردار، میں تینوں اگے روکیا۔ توں میرا مگھا چاون آئی ایں، میں تینوں روکیا۔ میں اگ بلیندی بیٹھی آں۔ میں نہیں، میں تینوں روکنی آں۔ میرے نال نہ کر تے میرے بال تے سارا نہ گھٹ۔ تینوں اٹھرا دا مسئلہ توں موڑ ٹر پندی ایں۔ تیرا کوئی چن تے منہ والا چھوٹا جیہا ویکھنا میں۔ مڈھوں تے کالے ٹکنی تے منہ رنگا تیرا منہ۔ ہاں، مر زپھیڑا، مر تینوں بلا تے پیندی نہ تے توں میرے پیر مر گئی ایں۔ میں نہیں چھڈنی آ سوٹا میں۔ میرا ہے، میں تینوں آہندی پئی چھڈ، میں نہیں چھڈنی آ۔ بندے اٹھرا دی ماری آئی سمانی اے۔ میں میرے بال تے سارا دور ماری تے پمنی اے۔ اوئے، او کیوں لڑدیاں پئیاں نیں؟ او یار، او اک میری سوانی اے تے اک میری بھرجائی۔ یار، انہاں لڑن دے۔ تے انہاں نوں چھڈاویے تے سہی آپاں۔ او یار، نہ۔ او نہ یار، چھڈاویے یار، کچھ نہیں ہوندا، چھڈاویے۔ او یار، باجو یار، چھڈاویے۔ او باجو۔ اس نہ سوٹا چھڈنی آ۔ توں بندے آ یا ادھر آ۔ او چھڈو، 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 چھڈو۔ او اینوں کی ہو گیا نے؟ او اینوں کی ہو گیا نے؟ او ماں۔ تیرا بھائی اگے حالات آئے، چلو یار۔ آ جا، مینوں مار دیو۔ اے مکار کنجر وحشی نہیں۔ اوئے آ لیندا مکار نہیں۔ اوئے، اینوں کی ہویا؟ اینوں اللہ تعالیٰ حساب لایا ہے، پر او نہیں ہویا۔ اچھا۔ او ضائع ہو گیا۔ اے تاں بڑی افسوس ہو گیا۔ تھوڑی گھنی۔ ہور؟ اللہ ساڈی سنی ہے، پر او ادھی رہ گئی۔ اے کردار تساں بہوں گھتے ہوئے آئیے سر۔ اے صاحب گھتا ہے، مس تے کوئی نہیں گھتا۔ آپاں نوں اللہ تعالیٰ نے وڈی خوشی دتی ہے۔ اچھا۔ آپاں یار جیسے بال ڈٹھے نا، دو دھمکیاں نال ویکھساں۔ چلو۔ ہیں؟ ایہناں دے کیا 70 روپے ہے؟ او تیرا 70 روپے، ساڈا کوئی نہیں 70، ایندا 70 روپے۔ کی ہویا اینوں؟ لگا گیا۔ کیشا؟ بس۔ او تہاڈا خدا را حال وکے۔ او کی ہو کیتا نے؟ بھائی جی، تیرے گھر دے کڑکار اس بہوں گھتے ہویا ہے۔ بکی پئی ہے، چپ کر۔ میں تروٹ۔ اینوں بنیا کی یار؟ او یار، آ گئی اے سوٹا چاون۔ ہاں۔ تے اوتھوں لڑدیاں لڑدیاں ہوراں لگیاں ہوئیاں۔ تے ڈٹھی اے، تے او نقصان ہو گیا۔ ہاں، اوئے، ہور کی اے؟ اوئے، ہن صبر کر، جیہڑا کم ہوندا اے، او ہو جاندا اے۔ ہن روون نال گل کائی۔ اوئے، چول جیہی، میں کتنی وار روکیا، کسے طعنے نہ دتے۔ بہو، گل ایہہ اے بھئی جیہڑا وی بندہ ایتھے آوندا نا، مینوں وی اس ماریا کٹیا، پروتے کڈھن جیہڑا وی آیا۔ ایہہ جیہڑے واقعے بجائے۔ اینوں رب خوشی دتی اے، اینوں خوشی پچی نہیں۔ او رب سائیں لے لئی اے۔ تے اینوں رب اسے وکر وچ ہن رکھیا، جیہڑی ایندے کول پچی نہیں گئی۔ ہتھ تے خدا دا ویر ہوندا، اس طریقے بندے نوں نہیں کرنی چاہیدی۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon. Get notified directly for latest uploads.